جڑا بندہ قرآن پاک نو سمجھن والا ہوئے جندا تعلق اللہ دی کتاب نال ہوئے اللہ فرماندا ہے ان اعبد اللہ واتقوه واطیعون ترائے چیزاں اللہ دا قرآن بیان پیا کریندا ہے توجہ کریا ہے ترائے چیزاں ان اعبد اللہ دوے نمبر تے واتقوہ تریے نمبر تے اطیعون تریے نمبر تے اللہ فرماندا ہے میرے پیغمبر دی اطاعت کر پہلے نمبر تے اللہ فرماندا ہے ان اعبد اللہ میرے پیغمبر جیڑا بھی آیا ہے اللہ دی توحید دا اعلان کریندا آیا ہے جیڑا پیغمبر بھی آیا ہے لوگاں نو آدا گیا ہے لا الہ الا اللہ کلمہ توحید دی دعوت دیندا جا رہا ہے 1,24,000 یا کم و بیش انبیاء کرام آئے جیڑا بھی پیغمبر آیا ہے اس نے اپنی عبادت دا حکم نہیں دیتا بلکہ آکھیا ان اعبد اللہ جدا بھی سجدہ کیتا کرتا اللہ دی ذات نو عبادت کیتی کرتا اللہ دی ذات دی نظرہ دیتیاں کرتا اللہ دی ذات نو منتا منیاں کرتا اللہ دے نا دیاں منیاں کر چڑھاوے دیتے کرتا اللہ دے نا دے یاریاں دیتیاں کرتا اللہ دے نا دیاں باریاں دیتیاں کرتا اللہ دے نا دیاں اللہ دا پیغمبر جیڑا بھی آیا ہے پہلے نمبر دے آکے دعوت دیتی ہے ان اعبد اللہ پہلے نمبر دے اللہ دی عبادت کر دوسرے نمبر دے جڑا دوسرا مسئلہ اللہ دے قرآن نے بیان فرمایا ہے یار توجہ میرے دل کر میں تینوں اللہ دے قرآن دا مسئلہ بیان سمجھینا پہلے نمبر دے ان اعبد اللہ دوے نمبر دے واتقوہ دنیا دے پیران دا دل وچ ڈر پیا نہ رکھیں دل دے اندر کہے دنیا دے بادشاہ دا ڈر نہ پیا رکھیں امتا تینوں کوئی آکھے میں پھوکا مار کے تیری چھپری نو اگلا دے ساں میں چٹکی مار کے تیرے گھر نو اڑا دے وڑے میں پھوکا چمارا تے پہاڑ نو حلوہ بنا دے دولا متا تینوں کوئی آکھے اور ساڑھے حضرت اور دیاں بلیاں بھی علم غائب جان دیاں متا تینوں کوئی آکھے حضرت اور توید لکھ کے دے دل تے پتر جم پوندا ہے متا تینوں کوئی آکھے حضرت اور توید لکھ کے دے دل جمنی بیٹی ہوں دیئے تے بیٹا جم پوندا ہے متا کوئی آکے تے دعویٰ پیا کریں دا ہوئے اللہ دا قرآن مسئلہ پیا سمجھیں دا گئے جیڑا بندہ اللہ دے قرآن نال تعلق پیدا کرنے والا ہوتا ہے اور دل دے اندر دنیا دے پیران دا ڈر نہیں رکھدا بلکہ واتقوہ اللہ دا ڈر رکھدا ہے اور دل دے اندر خوف خدا ہوتا ہے جنہیں اللہ دا قرآن صحابہ کرام دے بارے فرمانا گئے رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک لمن خشی ربا میں اللہ تعالیٰ انہاں دے راضی ہویا ذالک لمن خشی ربا انہاں دے دل دے اندر ڈر کیڑی ذات دے میں صحابہ نال راضی تا ہویا ذالک لمن خشی ربا انہاں دے دل دے اندر ڈر کہندا ہے بولو نا یار واتقوہ دوہے نمبر تے اللہ فرماندا ہے دل دے اندر ڈر رکھنا ہے تا کیڑی ذات دا تریے نمبر تے اللہ دا پیغمبر جڑی تبلیغ پیا کریندا ہے اللہ دا قرآن فرماندا ہے وَأَطِيعُونَ میرے پیغمبر دی اطاعت کر میرے پیغمبر دی نافرمانی نہ پیا کریں میرے پیغمبر دی اطاعت کر تے پیغمبر دی اطاعت داڑھی منامنے چ نہیں داڑھی رکھاونے چاہے پیغمبر دی اطاعت نماز پڑھن دے اندر ہے نماز چھوڑن دے اندر نہیں آئے پیغمبر دی اطاعت نکاح دے اندر ہے زنا دے اندر نہیں آئے پیغمبر دی اطاعت حلال دے اندر ہے شراب دے اندر نہیں آئے پیغمبر دی اطاعت روزہ رکھن دے اندر آئے رمضان دی بے قدری کرن دے اندر نہیں آئے پیغمبر دی اطاعت قربانی دے اندر آئے پیغمبر دی اطاعت اللہ دی عبادت دے اندر آئے پیغمبر دی اطاعت اللہ دا دل کے ڈر رکھن نال آئے تے جڑا بندہ اللہ دے قرآن نال تعلق پیدا کرنے والا ہوئے او دے دل دے اندر ڈر ہوندا ہے تا اللہ دا ہوندا ہے تے جن دے دل دے اندر اللہ دا ڈر آ جاوے او کدی بھی پیغمبر دی نافرمانی کرنے واسطے تیار بولو جن دے دل وچ اللہ دا ڈر ہوئے او پیغمبر دی نافرمانی کر سکدا ہے